اس نے ہنانا. میرا نبی جس کھجور دے تھمے تے دستے مبارک رکھ کے جمعے دا خطبہ دیندے سن تے جدوں مسجد نبوی دا ممبر شریف نواں بن گیا تے حضور نے پھر اس دن انہوں استعمال نہیں فرمایا، اندے تے اپنا ہاتھ مبارک نہیں رکھیا. مولا روح فرماندے نے کہ عقل مند بندیاں دی طرح ڈھاواں مار کے او لکڑ رون لگ پئی. اس نے ہنانا یاد ہجر رسول نالا میں آرد چور بابے اکو. فارسی یہ سارے انہوں سمجھ نہیں آئی ہونی، ترجمہ کریے انہوں نے کہا کھروں دیاں تے غم کھاندے نے ماہی دور گیا جی لگدا نہیں باویں باغ بہاراں ہزار ہوواں بن تیرے سونیاں پھبدا نہیں. دنیا دی دولت کی کرنی، دنیا دی عزت کی کرنی، ایک چاریندا تیرے ویکھن دا کوئی ہور سہارا جگدا نہیں. میرے آقا نے فرمایا اس کھجور دے تنے نو کیوں رونے؟ انہوں نے کہ سونے آگے میرے تے ہاتھ رکھ دے سو، آج تسی ہاتھ دستے مبارک نہیں رکھیا، اے جدائی میرے کو برداشت نہیں ہوندی. میرے نبی نے فرمایا جی تو چاہویں تے جس درخت نال تن توڑیا تن واپس اسے درخت نال لا دینا. سارے عقل ماندو تھوڑے بے وقوف کوئی بندہ بھی نہیں بیٹھا. میں نے دسو چاہنا توڑ لئیے دوبارہ نال جڑ دے، نال جڑ دے نہیں نا دوبارہ لگ دا. کوئی گوند کوئی الفی ایسی ٹان وڈ لو تو پھر دوبارہ نال جوڑ دے ہو. میرے نبی نے فرمایا دوبارہ جوڑ دے وہاں نال تین ان دے جو آواز آئی نہیں جی. آپ نے فرمایا جی چاہمیں تو تن جنت ہی بھیج دے وہاں اتھے تینوں پھل لگے تھے میری امت آکے تھے تیرا پھل کھاوے. عرض کی تھی سونیا پھر اتھے بھیج دیو. میرے نبی نے فرمایا صحابہ ان دی قبر بناؤ اور انہیں جا کے دفنا دیو. صحابہ نے جا کے وہ کھجور دا تنا قبر کھٹی تے دفنا دیتا. واپس آ کے عرض کی تھی یا رسول اللہ دفنا آئے ہیں. فرمایا میں انہیں جنت وچ بھیج دیتا ہے. ایو لکڑاں جنت وچ بھیجی جاندا ہے تو امتی نو بس پتہ ہے کی ہے میں تو ہاں زہرا پاک دا کمی، مولا علی دا کمی، کملی والے نبی پاک دا کمی، ان دی ساری آل اولاد دا اصحاب دا کمی، تسی بھی کمی بن جاؤ. ان دے وچ ساری عزت جے، ان دے وچ سارے مقام جے. تے جیڑا کمی بن جاندا ہے نا وہ پھر اعمال آپ ہی ان دے سدھے ہو جاندے ہیں.